سونے دی صفتوں سنا کر دے پیاں. آپ کیا کر دے پہ ہیں؟ سونے دی تعریف کر دے پہ ہیں. سونے دی صفتوں سنا کر دے پیاں. سونے دی صفتوں سنا کر دے پیاں. اس سنت خدا دی ادا کر دے پیاں. اس سنت خدا دی ادا کر دے پیاں. سونے دی صفتوں سنا کر دے پیاں. پڑھ پڑھ درود پڑھ آقا تے یارو. پڑھ پڑھ درود پڑھ آقا تے یارو. اپنے دکھاں دی دوا کر دے پیاں. اپنے دکھاں دی دوا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. توجہ. حسین آکھیا سی انہیں زید چڑھ کے. حسین آکھیا سی انہیں زید چڑھ کے. کیتے جو وعدے وفا کر دے پیاں. کیتے جو وعدے وفا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور قبر وچ ہے کہنا نکیران مینوں. قبر وچ ہے کہنا نکیران مینوں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. او دے صدقے تینوں رہا کر دے پیاں. او دے صدقے تینوں رہا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں.